اسلام علیکم دوستو ویلکم کرے نا اپنے یوٹیوب چینل سرائکی ٹی وی افیشل وچ میں ہاں محمد زبیر تجوال ایک واری نئی ویڈیو تاری خدمت حاضر تھی گیا اج دی ویڈیو کیو این دے متعلق ہے تے ویڈیو شروع کرن پہلے جڑے دو سارے چینل دے نئے سارے چینل لازمی سبسکرائب کرے سن تے گھنٹی نشان دے دعا کے نوٹیفیکیشن بیل آن کر دے سن تے میں اے آکھنا چاہنا وی کہ سارے جڑے چینل لیندے تو ایک بئی کیو این ویڈیو دی پیج جڑی کوئی عید سپیشل ہو سی تے ان دے تساں لازمی کمنٹ کرے ہن جڑا بندہ سے میرے کو سٹوڈیو ہوندا وائٹ سٹوڈیو اتنے بندے ویو آئے کھڑے ہونے لیکن کومنٹ گھٹ ہونے سارے دوستوں گزارش ہے کہ کومنٹ لازمی کرے سن ساری ویڈیو تے تے اے جی ویڈیو تو سرے تے پہلی ویڈیو کو لائک کر چھڑے سو تے این ویڈیو تلے زیادہ زیادہ کومنٹ کرے سو اے جی کیو این اے ویڈیو ہے اے تقریبا عید تو دوسرے ڈاڑے بنائی ہوئی سی کیونکہ ول عید دے مصروفیات تو سن تو پتہ ہے اے کیو این اے ویڈیو عید تو دوسرے ڈاڑے بنے سو دوسری دی ہار بس یہ کو جتلا رہنی ہے سارے چینل تے کیو این اے ویڈیو ان پہ تو سن زیادہ زیادہ کومنٹ کرے سو تے ڈیڑھ دو سارے چینل نہ میں سارے چینل لازمی سبسکرائب کرے سن راول گھنٹی نشان کو بھی لازمی دبے سن کہ تے ہن دسو کہ نئی ویڈیو ہن سا کوئی اجازت دیو اللہ حافظ